تمام دوست السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حضرت جگر گوشہ ہے حضرت کبیر بڑے حضرت صاحب چھوٹے حضرت صاحب ساڈی پنجابی میں بڑے حضرت صاحب واسطے اج تو تھانوں لقب جڑا دے رہا تساں او دے نال آپ نو یاد کرنا حضرت کبیر اپنے ہاتھ کے نال اپنے ہاتھ کے نال ہے
نعرہ تکبیر، نعرہ